اس ناں تے تاں تہاڈی تاری بندی آہی نا۔ میں غائب زمین تے نہیں ہویا، اتوں کرکوچے ہو کے ڈٹھا۔ ایڈے مہان شاعر دے شاگرد، انشاءاللہ استاد دی خوشبو ہوسی۔ تہاڈیاں بھرپور تاڑیاں چ حافظ نعمان چتھڑ صاحب، بھرپور تاڑیاں۔ احباب ذی وقار، جملہ سامعین و شائقین حضرات، مہمانان گرامی اور میرے سینئر دوستو، نہایت ہی محبت دے نال السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عاقب بھائی مینوں میرے قد توں زیادہ وڈیا کے میرا مان رکھدے پئے ہن۔ دوستو، 2-4 منٹ ہل جل، اے نکے بھرا، 2 منٹ تشریف رکھو۔ ہک دو شعر بھائی زویب کھوکھر صاحب دے حکم دی تعمیل کردے ہویاں جناب بھائی محمد عامر وجی صاحب آف احمد پور سیال اور میرے برادر مکرم جناب لیاقت سونی نول صاحب تشریف لے آئے۔ ہک دو شعر عاقب بھائی، جملہ سینئر شعراء کرام نوں میں گزارش کرساں کہ نرا عوام ہی نہیں بولنا ہوندا۔ سٹیج تے بیٹھے ہوئے دوست، اگر کوئی نواں شاعر میرے رنگا بچہ اگر کوئی شعر چنگا پڑھے تاں تہاڈا وی حق بندا ہے کہ زبان نوں ہلا لینا، حرکت دینی چاہیدی ہے۔ تے باقی اگر تساں دوستاں نوں کوئی گل چنگی لگے تاں تسی وی تاڑی دا کڑکار سنا دیویا۔ لکھے لیکھ اچ تا یا بختاں جئی، او واحد اے جیہڑا ٹھڈ دیندا اے۔ مہربانی قیس بھائی۔ لکھے لیکھ اچ تا یا بختاں جئی، او واحد اے جیہڑا ٹھڈ دیندا اے۔ اوہدے کرم دی حد نہیں روندیاں نوں، کر جھٹ اچ جیہڑا ڈھڈ دیندا اے۔ اور رسی قہر دی آپ لمبیری کر کے، جیہڑا سر تے آخری گڈھ دیندا اے۔ اسے قادر نال سنجوگ بنا، جیہڑا ہر دیاں اوناں کڈھ دیندا اے۔ واہ، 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 واہ۔ مہربانی، مہربانی ہاشمی صاحب۔ وتھوں متھیاں متھیاں گڈھ دے لئی، بھائیوالاں سیدھن کان اے۔ محسن بھائی، وتھوں متھیاں متھیاں گڈھ دے لئی، بھائیوالاں سیدھن کان اے۔ تاں وی پیر اپوٹھل نہ پٹیا، لجپالاں سیدھن کان اے۔ اور جداں اڈدیاں ویکھ کے سوہنی نوں، ماہیوالاں سیدھن کان اے۔ بے سود چناں نال کھور چا بدھے، ہمتالاں سیدھن کان اے۔ مہربانی نیاز بھائی، حنف بھائی، ہک شعر تے دعوت فکر دے رہیا کہ پھٹ ونجن دی بت نترانے نوں، اکا انج کڑ کڑ پی چھڈیا اے۔ مہربانی شاہ صاحب، قافیہ ویکھنا اے کہ پھٹ ونجن دی بت نترانے نوں، اکا انج کڑ کڑ پی چھڈیا اے۔ جویں پیٹھا اے رسماں مفلس نوں، جویں فکر دے پڑ پی چھڈیا اے۔ مہربانی۔ میں شاعراں نوں سنا رہیا، تہاڈے واسطے وی ہک دو شعر پڑھنے۔ بہت شکریہ بھائی۔ پھٹ ونجن دی بت نترانے نوں، اکا انج کڑ کڑ پی چھڈیا اے۔ جویں پیٹھا اے رسماں مفلس نوں، جویں فکر دے پڑ پی چھڈیا اے۔ اور ریجھاں نال نعمان تاں ڈھا پھا ہا، ہڈوں قرب دی تھڑ پی چھڈیا اے۔ پیاں اتنیاں سہہ کے سنبھلیا سہی، تیرے صدویاں مڑ پی چھڈیا۔ مہربانی، مہربانی، مہربانی۔ میں بھائی تہانوں ہک ہور شعر سنینا اے ساریاں دوستاں واسطے کہ ہاسے ورلے روون چوکھڑے جئے، تقدیراں گل گھت چھوڑن۔ خواباں نال نعمان وویر وی نہ، تعبیراں گل گھت چھوڑن۔ اور نہ موں اتنے جوگا جتنے دکھ دلگیراں گل گھت چھوڑن۔ رانجھا سمجھ کے روگ محبتاں دے، انجے ہیراں گل گھت چھوڑے۔ مہربانی۔ میں بھائی زاہد مٹھو صاحب دے حکم دی تعمیل کر دینا۔ ہک شعر اس توں پہلے غزل دا، عاقب بھائی۔ ہجراں دے نت تھکیڑے سوچاں نوں بھور چھڈیا ہے۔ ہجراں دے نت تھکیڑے سوچاں نوں بھور چھڈیا ہے۔ اکھیاں تے دل دے جھیڑے سوچاں نوں بھور چھڈیا ہے۔ اور عاقب بھائی، میرا دعویٰ ہے کہ پورے پاکستان وچ ایہہ فریز کسے نہیں ورتی۔ مٹی دا مایا لا کے کاٹن دے جثے اتے۔ مہربانی، شاعری سنن والے دوست۔ مٹی دا مایا لا کے کاٹن دے جثے اتے، سطراں نوں رکھ پریڑے سوچاں نوں بھور چھڈیا ہے۔ اور دل ہے نعمان ڈریا محلاں دے واسیاں توں، دل ہے نعمان ڈریا محلاں دے واسیاں توں، پکھیاں دے ہو کے نیڑے سوچاں نوں بھور چھڈیا ہے۔ مہربانی زاہد بھائی، بلکہ حاضر محفل دے ہر دوست دی نظر ساڈے معاشرے دا المیہ ہے۔ جتنے بزرگ بیٹھے میرے شعر دی تصدیق کرسن کہ ہتھیں چا کے بورڈ شرافت دے، وت ذہن اچ خیال برے رکھنے۔ مہربانی شاد صاحب، نیاز بھائی۔ ہتھیں چا کے بورڈ شرافت دے، وت ذہن اچ خیال برے رکھنے۔ متھے لگ پیاں جپھیاں گھٹ گھٹ ملنا، انج پاسیاں نال چھرے رکھنے۔ مہربانی۔ ہتھیں چا کے بورڈ شرافت دے، وت ذہن اچ خیال برے رکھنے۔ متھے لگ پیاں جپھیاں گھٹ گھٹ ملنا، انج پاسیاں نال چھرے رکھنے۔ اور اُتے چور دے ہتھ اچ ہتھ رکھنا، اِتے سر تے یار ترے رکھنے۔ راتیں سجن دے مال نوں لک پونا، دھمی کج کے آپ پھرے رکھنے۔ مہربانی۔